والی صلی اللہ علیہ وسلم نے فجر دی نماز پڑھائی نماز پڑھ کے جے مصلی دے بیٹھے نے نبی کریم دی چاچی جاؤں حضرت ام الفضل آ گئی عرض کر دیا میں کملی والے آؤ اج رات میں بڑا ڈرونا خواب ویکھے آئے نالے روئی جا رہی ہیں نالے عرض کر دیا ساری رات ڈر دی رہی ہوں میرے آقا نے فرمایا چاچی جی خواب سناؤ عرض کی تھی کملی والی آئے میں راتی خواب وچ ویکھے آئے کسی نے تو آڈے جسم دا ٹکڑا کٹ کے میری گودی جو سٹ دیتا ہے نالے خواب سنایا نالے چیخ مار کے رو پئیاں نبی کریم نے فرمایا چاچی جی روو نہ بڑا سونا خواب ویکھے آجے عرض کی تھی سونے خواب چنگا کیویں ہو گیا میرے آقا نے فرمایا خواب دی تعبیر ہے اللہ میری بیٹی زارا نو پتر دے گا اور ٹکڑا محمد آئے ہوئے گا تو آنی گودی جی پل کے جبان ہوئے شبان المعظم دماہ مکرم ہے 3 شبان المعظم نو حضور امام علی مقام راکب دوش مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادہ کونین حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت پاک دا دن تو اس حوالے نال اجسان نبی پاک دے نواسہ دا ذکر سناؤ تو میرا دل کے اسی حضور امام علی مقام دی بارگاہ حقیقت کی اپنی حاضری پیش کر کے آئیے قرآن مجید فرقان حمید کی آیت تطہیر پڑھنے دے شرف حاصل کیتا رب تعالیٰ نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت فرمایا اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں کہ نبی دے گھر والوں میں تہاڈے تو پلیتیاں دور کر دے وَيُطَهِرَكُمْ تَطْهِيرًا اور تسن خوب پاک صاف ستھرا کر دے عرض کی یا اللہ ایک تسا ارادہ فرمایا ارادے اسی انسان بھی کرنے اسی صبح ارادہ کریے رات ٹوٹ جاندے رات ارادہ کریے صبح آپ توڑ دینے اللہ نے ارشاد فرمایا کہ میرے ارادے ٹوٹ دے نہیں فرمایا میرے ارادے دی شان ہے کہ انما امرہ اذا اراد شیئا ان یقول لہو کن فیکون فرمایا میں کسی بھی کام دا ارادہ کر کے انہوں کہنا ہو جا وہ ہو جاتا ہے ہون ارادہ ہے بھی کہ نبی دے گھر والے میں تو ہاڑے تو پلیدیاں دور کر دے ہر سخین حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاوے ہر نمازی نو حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاوے ہر حاجی نو ہر مسلمان نو ہر ایماندار نو حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاوے کہ ان اللہ یحب التوابین و یحب المتطہرین اللہ آپ بھی پاک ہے او پاک چیزاں تے پاک لوگاں نو پسند فرما رہے تو ہر ایماندار نو حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاوے مگر پلیدی نو حکم ہے کہ خبردار محمد دی آل دے قریب نہ جاوے ایسا اللہ نے انہانو پاک فرمائے جب کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے فران دی چوٹیاں دیکھ لو کہ اعلان نبوت فرمایا ارشاد فرمایا انی رسول اللہ علیکم جمیعا کفار نے سوال کیا کہ محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم اگر تسی نبوت رسالت دے دعوے دارو تو انبیاء دے رسول دے دوہاڑے تو پہلے بھی آئے اللہ نے نبیاں دیا ڈیوٹیاں لگا کے بھیجیا عظمتہ دے کے بھیجیا اگر تسی نبی دے رسول ہو تو شانہ کیڑیاں لے کے آئیو تے رب نے تو ڈیوٹی کیڑی لگا کے بھیجے اللہ نے فرما سونے ہیں جو شانہ میریاں پوچھ دے سندہ صدا تورے ہیں اور شانہ پہ تیریاں پوچھ دینے تے دس میں عالم اللہ نے پھر یاد دیا شانہ بھی دسیاں تے ڈیوٹیاں بھی دسیاں پڑھئے قرآن جو سبحان اللہ کھو سارے اللہ نے رجال فرمائی یا ایوہ النبی اِنَّا رُسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا پروردگار نے فرمایا میں اپنے یار نو نبی بھی بنایا شہید بھی بنایا اپنے یار نو مبشر تے نذیر بھی بنایا جدو یار دیاں شانہ دسلیاں ڈیوٹیاں دی باری آئی اللہ نے فرمایا وَدَاعِيًا إِلَى اللَّهِ
پروردگار نے فرمایا کملی والے شیطان میرے بندے نو اغوا کر کے لے گیا ہے انہیں وعدہ کیتا سی فبعزتی کا لأغوینہم اجمعین او میرے بندے نو میں تو دور لے گیا ہے اللہ نے فرمایا وداعین اللہ دا پیغام سنائی جاؤ میرے بندے نو میرے بل دعوت دئی جاؤ فرمایا ویزکیہم دیا شانہ لے کے گیا ہے میرے بندے نو پاک کری جاؤ عرض کی دیا اللہ دلے بھی تیرے بندے نو پاک کریں گا میں تیرا ہاتھ بھی تیرے بندے نو پاک کریں گا میرے گھر دا خیال کون رکھے گا اللہ فرمائے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ نے فرمایا کملی والے آؤ دن رات میرے بندیاں نو پاک کری جاؤ گھر والیاں دی فکر نہ کری انہاں نو میں پاک کر دیواں وزیر عباسی محلہ ہونے والے ہو کنے کو پاک ہونگے جنہاں نو رب نے پاک کیتا ہوئے گا اللہ فرمایا من کان للہ کان اللہ لہو جڑا حضور نے فرمایا اللہ کہتا ہے اللہ دا ہو جائے اللہ ہو دا ہو جاتا ہے اللہ فرمایا تو کر میرے بندیاں نو پاک تے میں کرا تیرے گھر والے نو پاک انہیں پاک عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیا بس نام لیا لکھ پاپ نہیں رہ دے کہ میلے اندر دی دی بس نام لیا بس نام لیا لکھ پاپ نہیں رہ دے کہ میل اندر دی جان دی اللہ نے جنہیں دیا پاکیاں دا ذکر فرمایا پروردگار نے فرمایا وَعِهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَا بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ اللہ نے فرمایا ابراہیم تے اسماعیل تمہیں باپ تے پتر نبی ہو رل کے ذرا میرے پرونے آواز تے میرے گھر دی صفائی کری جاؤ شیش محلے ہونے والے ہو جدو اللہ دے اپنے گھر دی باری آئی اپنا گھر نبیاں تو صاف کران دارے آؤ جدو محمد دے گھر دی باری آئی فرمایا تیرا گھر میں صاف کر دینا اپنا گھر رب نبیاں تو صاف کراوے تے فرماوے انت ہیرا بیٹیا پاک کرو میرا گھر تے جدو آئی مصطفیٰ دے گھر دیواری فرمایا بھائیو تہیرکم تطہیرا انہوں میں پاک کرا او کنے کو پاک ہونگے جنہوں اللہ نے پاک کیتا ہوئے گرامی قدر حضرات رجس انہاں دے قریب نہیں جا سکتا اے رجس تے پلیدی دے قریب نہیں جا سکتے ایسے پاک پڑھا قرآن بابا جنگ سیم صاحب کسی دے برادری چک بندہ عظمت والا ہوئے نا کوئی ایسا چو بن جائے کوئی وزیر ہو جائے مشیر ہو جائے کوئی بیوروکریٹ بن جائے ساری برادری ناز کر دی کہ ساری برادری چک بندہ افسر ہے ایک بندہ عظمت والا ہوئے تے برادری دا ناز ہوندہ ہے تے جیڑے بیڑے چے ساری عظمت والے ہوئے نہیں سمجھے آسان کراں بھائی جیڑے بیڑے چے علی بھی واسدہ ہوئے تے نبی بھی واسدہ ہوئے اس بیڑے نو اپنے آپ تک کنہ ناز ہوئے گا اللہ نے قرآن مجید جدو بنی اسرائیل دی فضیلت نو بیان کیتا نا تے اللہ نے وجہ فضیلت کی بیان کیتی پڑھیو قرآن تھوڑا جہاں حولہ بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بالکل نہیں چکنا مت کدری کو شہید نہ ہو جائے میں 9-22 سال ہو گئے نے خطابت کر دیا روز 2-3 تقریرہ میں پاکستان دے کسی نہ کسی خطے کہ دنیا میں گلی گلی پھر کے ویخ لی میں نے پتہ کئی بیلی الفی لا کے اندر نونو کہا جا مولوی ٹھیلے لالے میں نہیں بولنا جڑے بغیر صلاح دے آئے او بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا بنی اسرائیل اذکرو نعمتی اللتی انعمت علیکم
وَأَنِّي فَضَّلْتُكُمْ عَلَى الْعَالَمِينَ۔ پروردگار نے فرمایا اے اولاد یعقوب اے بنی اسرائیل میں تہانوں عالمین تے فضیلت دیتی اپنے دورے یا اللہ کیوں؟ اللہ فرماتا وجعلکم ملوکا کیونکہ تواڈے چ میں بادشاہ بھیجے۔ اچھا جنہ وچ بادشاہ آون او فضیلت والے تے جنہ چ کملی والا بھئی انہاں دی فضیلت نو پھر کون بیان کرے جنہاں دے بیڑے کملی والا واسطہ ہوئے جڑے کملی والے دے بیڑے واسطے ہون انہاں دی عظمت پھر کون بیان کرے۔ میں انہاں چ اج ایک فرد دا ذکر کرن لگا اونج تے سارے سونے اج دا ذکر چھیڑا الحمدللہ اوہی براول برائے بلکہ میں جو پڑھیا کرنا اللہ اللہ نبی گرانا یہ گرانا برا البرا ہے اللہ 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 نبی کا گرانا یہ گرانا برا البرا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا ہے۔ اس گھرانے دی میں عظمت کی سناما اس میں حسنین ہیں فاطمہ ہیں اس گھرانے میں مشکل کشا ہے۔ وزیر آباد والے او کسے مشکل تو ڈر دے ہون گے جنہ دے بیڑے اپنا ہی مشکل کشا واسطہ ہوئے او کدو کسے مشکل تو ڈر دے ہون گے جنہ دے بیڑے اپنا ہی مشکل کشا ہوئے۔ آج ایک شخصیت دا ذکر کرنا گا راکب دوش مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادہ کونین او دی کی شان سناواں او یار جدا سون نو دل کرے تے محمد دی گودی جو سو جائے تے کھیڈن نو دل کرے تے محمد دے موڈے تے چڑھ کے بیٹھ جاندا خود کی فضیلت سناواں۔ بابا جی ایک دن نا جبریل آئے میرے نبی دی بارگاہ تے میرے نبی نو وحی سناواں لگے تے حضور نے فرمایا روز ادھر ہی پیغام لے کے انہاں کدے میرا بھی لے جایا کر۔ عرض کی سونے حکم ہوئے حضرت امام کستلانی حضرت امام کستلانی رحمت اللہ علیہ نے لکھیا اور جواہر البحار دے اندر حضرت علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ بھی لکھیا آپ فرماتے ہیں انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم اللہ نے جبریل نو پیدا ہی حضور دی خدمت واسطے کیتا ہوئے۔ حضور نے فرمایا میرا پیغام لے کے جا عرض کی تھی یا رسول اللہ حکم ہوئے فرمایا جا میرے اللہ نے کچھ کیا کہ یا اللہ تیرا حبیب پوچھ دے کہ تینو کائنات چنگی جگہ کیڑی لگ دی ہے تے مندی جگہ کیڑی لگ دی ہے۔ جبریل گئے تے بڑے چائیں گئے تھوڑی دیر دے بعد جدو آئے تے عرض کی تھی حضور اللہ فرماتا چنگی جگہ مسجد لگ دی ہے تے پوری جگہ بازار لگ دی ہے۔ نبی پاک نے جدو نگاہ اٹھا کے ویکھا تے جبریل دا رنگ اڑیا بال بکھرے عجیب حالت حال بے حال سرکار نے فرمایا جبریل ایک ہی حالت بنائی عرض کی تھی یا رسول اللہ روز اللہ دا پیغام لے کے آندا سانا اج پہلی بار تو ہاڈا لے کے گیا تے میں سدرہ تے جا کے عرض کی تھی یا اللہ تیرے ماہی دا سنیحہ لے کے آیا پیغام لے کے آیا میسج لے کے آیا عرض کی تھی کملی والے میں نہ یک اللہ دی آواز جبریل ذرا نیڑے آ جا نیڑے گیا اللہ دی آواز آئی ہور نیڑے آ جاؤ ہور نیڑے گیا اللہ دی آواز آئی ہور نیڑے آ جاؤ اج اللہ نے نہ قریب بلا لیا میرے تے اللہ دے درمیان 70,000 نور دے دی بلندی نو کون بیان کرے بھائی جڑا بھائی نبی دے موڑے آتے جاوے بولے نہیں سبحان اللہ جڑا بھائی نبی دے موڑے آتے جاوے کائنات دی ہر بلندی تے مصطفیٰ دے قدمہ تے مک جائے تے جڑا بھائی نبی دے موڑے آتے جاوے او دی بلندی نو کون تے کیویں بیان کرے۔ قولیں دے والی صلی اللہ علیہ وسلم نے فجر دی نماز پڑھائی نماز پڑھ کے جب مصلی تے بیٹھے نے نبی کریم دی چاچی جاؤں حضرت ام الفضل آ گئی عرض کر دیا میں کملی والے آؤ
اج رات میں بڑا ڈراؤنا خواب ویکھے آئے نالے روئی جا رہی ہیں نالے عرض کر دیا ساری رات ڈر دی رہی ہوں میرے آقا نے فرمایا چاچی جی خواب سناؤ عرض کی تھی کملی والی میرا دی خواب وچ ویکھے آئے کسی نے تواڈے جسم دا ٹکڑا کٹ کے میری گودی چ سٹ دیتا ہے نالے خواب سنایا نالے چیخ مار کے رو پیاں نبی کریم نے فرمایا چاچی جی روبو نہ بڑا سونا خواب ویکھیا جے عرض کی سونے خواب چنگا کیویں ہو گیا میرے آقا نے فرمایا خواب دی تعبیر ہے اللہ میری بیٹی زارا نو پتر دے گا او ٹکڑا محمد آیا ہوے گا تہاڈی گودی چ پل کے جوان ہوے پتر زارا دا ٹکڑا میرا تے تہاڈی گودی چ پلے گا جدو آئی نا اس مہینے شعبان المعظم دی 3 تاریخ تے اللہ نے حضرت سید زارا پاک دے بطن اطہر چ جدو امام حسین نو پیدا فرمایا تے نبی پاک نو خبر ملی اللہ نے بڑا سونا دوترا عطا کیتا ہے خرامہ میرے نبی بیٹی دے گھر آئے تے لیا کے فرمایا لیا بیٹی محمد دا ٹکڑا میری گودی چ دے دے اس ویلے نبی پاک نے دیکھا کہ حضرت امام حسین نا حضور دی چاچی حضرت ام الفضل دی گود پہ کھیل دے سن او لاڈلی چاچی ہے قاضی اجاز مالکی رحمت اللہ علیہ شفا شریف جو فرماتے ہیں گرمیاں دی دوپہر ویلے نبی کریم نے جا کے چاچی دی گود چ سر رکھنا تے سو جانا تے چاچی نے حضور دی زلفاں چ ہاتھ پھیر دے رہنا ماما ورگی چاچی لاڈلی چاچی نبی پاک دی نبی پاک نے دیکھا امام حسین سویرے چاچی دی گود چ پہ کھیل دے سن حضور نے فرمایا چاچی جی سناؤ میری گل پوری ہوئی کہ نہیں چاچی بھی کو پکی سننی سنی اگو بول کے فرما دیا سونیا تیری کیڑی پوری نہیں ہوئی تیرا رب تیری کیڑی نہیں پوری کردہ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرما لیا میری ٹکڑے کو میری گودی چ دیو جدو گودی چ لیا نا تے حضور ویکھ کے رون لگ گئے سیدہ زارا ویکھ کے عرض کیتی حضور اللہ میں نے پتر دیتا تے سدون دے لوگ تے خوشیاں مناتے نے دو تیرے پیدا ہوا تسی روئے کہ حضور نے فرمایا خوشی تے بڑی ہے پر تیرا پتر ویکھ کے میں نے اپنی ماں یاد آئی عرض کیتی حضور نے ماں یاد آؤں دا کھڑا ویلا ہے فرمایا بیٹی زارا تیرے پتر دیا زلفاں ویکھاں تے اپنی اول لال زلفاں ورگیاں پہیاں لگ دیا نے اکھیاں ویکھاں تے ماں زاگ ورگیاں لگ دیا نے لب ویکھاں تے اپنے یوں ہاتھ لباں ورگے لگ دے سینہ علم نشرہ ورگا پہ لگ دے فرما کدے آج میری ماں میں نہ زندہ ہوندی نا تیرا پتر ویکھ کے تے اپنے پتر محمد دا بچپن یاد آ جانا سی وہ تصویر مصطفیٰ تائیوں تے مولا علی فرماتے نے سر دے والد لے کے ناف تک میرے پتر حسن دا وجود نبی ورگا تے ناف تو لے کے پیروں دے ناخنا تک حسین دا وجود نبی ورگا جدو نبی پاک دا وصال ہویا تے صحابہ دا اداس ہونا نا دل تے مولا علی دا دروازہ کھٹکا کے کہنا علی ذرا دعا پتروں نو کٹھیاں بار بلاویں اسا محمد دی تصویر ویکھ لئی انجنا کہہ لواں کہ حسن مصطفیٰ دے دو حصے کریے ایک دا نام حسن بندا ہے تے ایک دا نام حسین بندا ہے وہ جڑے تصویر سن مصطفیٰ دی نبی پاک نے گودے چلے کے تے حضور نے فرمایا بیٹی گڑتی دیتی کہ نہیں تے سیدہ زارا غور کر دیا نہیں یا رسول اللہ تواڈے باجو کون دے اے دے ابے نو گڑتی تواڈے باجو نہیں دے سکیا میرے نبی نے ہن امام حسین نو گڑتی کی دیتی چونکہ ولادت امام حسین نے تے میں ولادت ہی سنا رہا مولا علی آئے تے گڑتی تے نبی دی زبان دے چوسے مولا علی تے سیدہ زارا پاک دی اولاد امام حسن حسین آئے تے گڑتی تے نبی دی زبان دے چوسے اے ساڈا بچہ دنیا تے آوے نا تے اسی انہوں مٹھی گڑتی دینے یا شہد یا کھجور پر آل نبی دے بچے نو شہد دی تے کھجور دی مٹھی گڑتی نبی دی زبان دے چوسے عرض کیتی یا اللہ آؤ جڑے نبی دے گھر دے بچے نے انہوں نے گڑتیاں مٹھیاں نہیں دینیاں اللہ فرمایا جگ والے میں بھی کائنات بڑا کچھ مٹھا بنایا ہے پر ایڈا مٹھا میں بھی کچھ نہیں بنایا جدی محمد دی زبان ہی مٹھی بنا دیتی ہے میں بھی کدوے جا کے جو مٹھا بنایا ہے پتہ کیٹی مٹھی زبان ہے پڑھا قرآن چلو تسی نہیں بولے پھر کدے پڑھ لیں گھر جا کے سبحان اللہ ضرور بولے جائے اچھا بولو موتی علی سرکار میں دھارووال جانا ہوتے تک میرا گزارا کرا دوں
اچھا بندہ بیٹھا بھی پاک جگہ تے ہوئے بھی باوضو محفل بھی پاکاں دی ذکر بھی پاکاں دا رحمت بھی نازل ہوندی ہوئے تے بندے کو سبحان اللہ نہ بولی جاوے اس بندے نو گھر جا کے ایک باری ضمیر کو پوچھنا چاہیے تو ظالمہ کیڑا گناہ کیتا سی رب نے تینوں ایڈی پاک محفل چ بھی سبحان اللہ بولن دی توفیق نہ دتی اونچا بولیا کرو سبحان اللہ ساڑھا بچہ بولے کہ ماں کہندی ہے صدقے جاواں باپ کہندا قربان جاواں بہنا کہندی ہے بلہاری جائیے ساڑھے ویر ورگا بول دے کوئی نہیں جدو آئی نہ دی محبوب دے بولن دی باری تے جڑی ماں نے صدقے جانا سی مکے وس رہی تے حضور اما حلیمہ دے بیڑے تے وس رہی قربان جان والا باپ سر تے کوئی نہیں تے بلہاری جان والی بہن ہے ہی کوئی نہیں تے نبی پاک دے جدو بولن دی عمر آئی نا اور یہ بھی یاد رکھو 3 مہینے دے سن جدو حضور بولن لگ پے سن 6 مہینے دے سن جدو حضور سہارے لے کے ٹر دے سن تے 9 مہینے دی عمر سی جدو دوڑ دے سن تے تیر اندازی کر دے سن علماء فرماتے ہیں جو پوچھیا والی گل ہے جی ایڈیاں بھی کالیاں نے اکھیا عمر تے 63 سال اللہ نے زاری دیتی ہے تے ابو بکر میں صدیق اکبر بھی بنانا ہے عمر کرنا ہے عثمان نو غنی بھی کرنا ہے علی نو حیدر کرار بنانا ہے بلال نو اجے کعبے دی چھت تے چڑھانا ہے بے ذر نو ابو ذر بھی بنانا تے ایسا کوئی پگوڑے جی تے نہیں نہ لیٹیا رہنا تے اللہ بھی آکھیا ہوئے گا سونیا جلدی جلدی جوان ہو میں تیری جوانی دیاں قسماں چکنیاں نے 3 مہینے دی عمر جدو بولو تے انج آسمان ور دیکھ کے آکھیا جی ہن میں بولنا تے باری تے صدقے تے قربان کون جاسی اتو آواز آئی سونیا تو بول تے صحیح اللہ نے رجا فرمایا وکیلہ یا ربی اللہ اولئکم لا یؤمنون انہو لقول رسول کریم وما ينطق عن الهوى ان هو الا وحی پروردگار نے فرمایا کملی والے کی ہویا صدقے جانا بلی ماں کوئی نہیں قربان جانا بلا باپ کوئی نہیں اللہ فرمایا وکیل ہی تیری بولی دی قسم ہے ایک باری بول دے صحیح میں دویں جگ قربان کر دے گولڑے دے تاجدار پیر میر علی شاہ نے فرمایا سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو تن من واراں اس انوکھے ڈھول تو ایڈا ہی مٹھا بول دے او دی زبانی ایڈی مٹھی میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے ہیں ککھ سواد نا بھئی ککھ سواد نا مشری اندر کھنڈا بھی چکھ ڈٹھیاں ان ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں توجہ ہے زندہ بڑا زندہ بڑا اچھا بولو سارے بھائی بولو آمین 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 نوجوانوں ایک دن میرے نبی نے کھجور کھا کے تے گٹھلی سٹی ایک چھوٹا جا بچہ بیٹھا اس بچے دوڑ کے جا کے نو گٹھلی اٹھائی موچ ڈالی تے چوس رہا کیا تربیت کی تھی ماما نے اوہی بچہ ایک دن نبی پاک تہجدی نماز پڑھ رہے ایک بچہ بھی آیا تے نبی آکنا نبی پاک دے پیچھے کھلو کے تے تسی بھی گھر چ نفل پڑھیا کرو سنتا گھر پڑھیا کرو فرض مسجد پڑھیا کرو تاکہ بچے نو ویکھ کے عادت ہو جاوے کیونکہ اولاد او نہیں کر دی جو ماں باپ کہندے نے اولاد او کر دی جو ماں باپ آپ کر دے رہے
نبی پاک تہجد نماز پڑھے بچے بھی آکے اس طرح حضور و عذاب پسند آئی نبی پاک نے کن تو پکڑ کے نا تے برابر کھڑا کر لیا بچہ پھر پیچھے حضور کن تو پکڑ کے پھر برابر کیتا بچہ پھر پیچھے امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرماتے ہیں تیسری مرتبہ جب نبی پاک نے پڑھ کے برابر کیتا بچہ پھر پیچھے نماز مکمل کر کے حضور فرماتے ہیں بیٹا میں تینوں برابر کھڑا کردہ سا ہوندہ کیوں نہیں سا وہ بچے جڑا جواب دیتا نا میری پوری تقریر دا نچوڑ بچہ چھوٹی عمر دا پر کہنے لگا کملی والے میں تیرے برابر کی میں کھلواں امی نے تو دسیا کہ معراج دی رات تیرے برابر کوئی نبی بھی کھڑا نہیں سی ہویا اتھے تے دم مرن دی جا ہی نہیں چپ کر مہر علی اتھے جا نہیں ہوں بولن دے میرے نبی نے بچے دی ادا پسند ہے انہیں جدو گٹھلی چوسی نا نبی پاک دی کھجور والی حضور نے ہاتھ چوکے تے عرض کی تھی یا اللہ اس بچے نو دین دا فہم تے دین دی سمجھ عطا فرما یہ اوہی بچہ ہے جڑا بڑا ہو کہ اس کائنات دا سب تو بڑا عالم عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے فرمان دینے کہ حبر الامہ اس امت دا سب تو بڑا عالم قرآن مجید دا پہلا مفسر جنہوں ترجمان القرآن کیا جاندے جڑا عمر چاہتے چھوٹا ہے پر او دیکھو حضرت عمر فاروق مسئلہ پوچھنا دینے یہ اوہی بچہ ہے جدے بارے مولا علی فرمان دینے کہ جدو قرآن دی تفسیر کردہ ہے کہ انج لگتا ہے جو میں باریک پردے دے پیچھے چھپ کے خدا دے راز پہ ہوئے خدا ہے کہ او بچہ جنہوں کائنات عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما کہہ دیئے وزیر آباد والے ہو او جڑا نبی دی کھجور دی گٹک چوس لوے او تے امت دا بڑا ہی آلے بنے تے جڑا چوسا ہی نبی دی زبان او دی عظمتہ نہ کون بیان کرے زندہ ہون بولو سبحان اللہ میں صرف آج تو انہوں ولادت سنانی ہے باقی گلہ پھر کرانگے انشاءاللہ آج صرف ولادت امام حسین تے جڑا نبی دی زبان چوس لوے حضرت امام حسن ایک دن بیٹھے امام حسین دے بڑے بھائی ایک بندہ آکے کہنے لگا تسی نبی دے دو ترے ہو پیران دے پیرو تے میرے گھر بیٹیاں تے دولت بڑی ہے پر پتر کوئی نہیں دعا کرو اللہ پتر دے تسی بھی پیر صاحب کو لون دے ہو بیٹا کوئی نہیں تے دعا کرو اللہ پتر دے پتہ لگیا سنی پیران کو راج دے نہیں ہوندے بڑے پرانے ہوندے یہ سانو عادت مدینے ہوں گئی انہیں آگیا تو پیر ہوتے پیران دے بھی پیر ہوتے اللہ جبال نبی دے دو ترے ہو کو وظیفہ ہی دسو اللہ میں پتر دے دے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے سکھ پتران دی اے بھائی ڈاڈی ہون دی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے کدے ابراہیم کہہ رہے رب حب لی من الصالحین پتر دے کدے زکریا علیہ السلام کہہ رہے رب حب لی من لدنک ذریۃ طیبہ پتر دے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے وہ بندہ کہہ لگا پتر نہیں تھی کو وظیفہ ہی دسو لو بھائی تسی بھی سنو وظیفہ امام حسن فرماتے ہیں استغفر اللہ پڑھیا کی صوفیاء فرماتے ہیں جڑے میاں بیوی رل کے 1100 مرتبہ روزانہ استغفر اللہ پڑھن اللہ ضرور پتر عطا کر دے وہ بندہ گئے کہ ہو رہا گیا کہہ لگا امام حسن میرے گھر چوب بیماری نہیں جاندی کو وظیفہ دسو فرما تو بھی استغفر اللہ پڑھیا کر وہ گیا کہ ہو رہا گیا انہیں آکھا جی میری فصل نہیں ہوندی کسان آتے کو وظیفہ آپ نے فرمایا استغفر اللہ پڑھیا کر ہو گیا کہ ہو رہا گیا انہیں آکھا جی میری کمائی چ برکت کوئی نہیں فرمایا استغفر اللہ پڑھیا ہو گیا کہ ہو رہا گیا انہیں عرض کی تھی حضور بارش نہیں ہو رہی فرمایا استغفر اللہ پڑھیا کر دیکھو کیسا لوگاں توبہ استغفار والا لگاندے سن پانچ بندے ٹر گئے امام حسن دا مرید کول بیٹھا سی انہیں عرض کی تھی لاجپال بیماریاں پانچ تے دوائی کوئی آپ نے فرمایا دوائی میں کولو نہیں دیتی میں اللہ دے قرآن چوں دیتی ہے
انہیں عرض کی دی اللہ دا قرآن کی کہندہ آپ نے ایک آیت پڑھی جا کو سبحان اللہ تے میں بھی پڑھا اچھا بولو آپ نے فرمایا اللہ کہندہ فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا فرمایا اللہ دے قرآن نے پنجا بیماریاں دا اے علاج دسے آئے انہیں عرض کی دی لاج پالا تیری بڑی شان ہے ہر گا دا جواب قرآن چو دے دے ہو فرمایا کیوں نہ قرآن چو جواب دے ماں او دی زبان چوس دارے ہاں جدے اتے قرآن نازل ہندارے جڑے محمد دی زبان دے چوسے لینو گلہ بھی قرآن چو کر دے فرماؤ دی زبان چوسی ہے جدے اتے قرآن نازل ہو جائے عیدہ دن تے نواں سوٹ پا کے امام حسن بیٹھے سفید رنگ دا نواں سوٹ سلوایا نوکرانی کٹورا سالن دا لے کے آ رہی تے انہوں ٹھوک کر لگی تے سالن دا کٹورا امام حسن دے کپڑے تے ڈل گیا امام حسن نے اثر جلال تے غصے نہ ویکھا نوکرانی والی اچھا جدہ چہرہ مصطفیٰ ورگا سی تے جلال بھی نبی ورگا ہی ہوئے گا تے رنگ تے بڑھ گئے نا نوکرانی دے جدو نبوت والا جلال ویکھیا امام حسن دے چہرے تے آپ نے جدو غصے نہ ویکھا تے نوکرانی قرآن پڑھن لگ گئی نوکرانی کہنے لگی والکاظمین الغیظ نگاہ جھکائیاں تے کہنے لگی اللہ قرآن چ کہندا جڑے پاک تے متقی ہوندے نے غصہ پی جاندے نے غصہ تے امام حسن نو بڑا سی پر جدوں نے قرآن دی آیت پڑھی تے آپ فرماندے نے چل جا میں غصہ پی گیا انہیں اس آیت اگلے لفظ پڑھے کہنے لگی والعافین عن الناس جڑے متقی ہوندے نے لوکاں نو معاف بھی کر دیندے نے امام حسن فرماندے چل میں غصہ پی لے تے تینوں معاف بھی کیتا انہیں اس آیت اگلے لفظ پڑھے کہنے لگی واللہ یحب المحسنین اللہ احسان کرنے والے نال پیار بھی کردا ہے امام حسن فرماندے نے چل میں غصہ بھی پی گیا تے معاف بھی کیتا تے احسان بھی کیتا جا تینوں آزاد کیتا وہ وزیر آبادی ہو جنہ دے نوکران ہوئے انہوں قرآن ہوندہ ہے جنہ محمد کو لو پڑھے ایسی انہوں کنہ کو قرآن ہوندہ ہوئے گا وہ تو پھر گلہ میں قرآن چکا دے سانا جنہ نے مصطفیٰ کو لو پڑھے آئے جنہ دے بیڑے قرآن نازل ہوندہ رہا مصطفیٰ دے سینے تھے انہوں کنہ کو قرآن ہوندہ ہوئے گا جنہ چوسی محمد دی زبان ہوئے ساڑھا پنجاب چا بچہ پیدا ہوئے نا تے ماں دا دل کردہ مامو گڑتی دے وے تے ابو دا دل کردہ چاچو گڑتی دے تے جے چاچو بچارہ پلیکھے نال گڑتی دے ہی لوے کیوں بھائی پلیکھے نال ہی تے بچہ بڑا کوئی شرارت کرے نا تے ماں بی بیاں جب آکے کہہ دیا اترا چاچے تے گیا ہے تے گڑتی دیتی ہوئے نا مامو نے تے بچہ شرارت بھی کرے تے ماں بڑی راضی ہو کے کہہ دیا ماشاءاللہ مامو تے گیا ہے پتہ چلیا پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندے تے جنہ گڑتی چو محمد دی زبان دے چوسے لے سن پھر انہا محمد تے جانا سی نا کیسا پھر انہا محمد تے جانا سی نا جنہ گڑتی مصطفیٰ کرو لے سی انہا دی پھر ہر ادائی نبی ورگی گڑتی جو نبی ہر ادائی نبی ورگی ہر ادائی نبی ورگی میں ہوتا ذکر کرن لگا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا انج نہیں بھائی ہاتھ چکے میرے نال پڑھو خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے